بسم اللہ الرحمن الرحیم۔ شام غریباں، شام غریباں، زینب تنہا، گھور اندھیرا، موت کا سایہ بادل بن کے سر پر چھایا۔ آوازیں ٹاپوں کی ابھری، کون چلے خیموں کی جانب، تیز قدم سے چلتا آیا۔ پونچھ کے آنسو زینب دیکھے، دیکھتی کیا ہے اس کا بابا۔ باپ کے سینے پر سر رکھ کے بلکھ بلکھ کر، تڑپ تڑپ کر ایسا روئی، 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 روئی۔ نہ رو زینب نہ رو، ہاں میرے جگر کے ٹکڑے نہ رو۔ نہ رو زینب نہ رو، ہاں میرے جگر کے ٹکڑے نہ رو۔ میں کیسے نہ روں بابا، میں اجڑ گئی بابا۔ میں کیسے نہ روں بابا، میں اجڑ گئی بابا۔ ہاں میرا اکبر، ہاں میرا اصغر، ہاں میرا غازی، ہاں تیرا دلبر، ہاں میں اجڑ گئی بابا۔ نہ رو زینب نہ رو، ہاں میرے جگر کے ٹکڑے نہ رو۔ نہ رو زینب نہ رو، ہاں میرے جگر کے محمد صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، بر محمد و آل محمد صلوات۔ ہن ٹائم اگے کافی ہو گیا تے ہن جناب دے سامنے جناب ذاکر سید اقبال حسین شاہ صاحب آپ بجان والے۔ ٹائم دی پابندی رکھو نا۔ ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب تجدہ عونا لک فی النوائب۔ کل ہم و غم سینجلی بعلی، بعلی، بعلی۔ یا مولاتی یا فاطمۃ اغیثینی۔ اللہم انی اسألک بحق آسیہ بنت مزاحم فی عزاء الحسین علیہ الصلوۃ والسلام۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجۃ القائم۔ آمین۔ مجالس پاک دی قبولیت واسطے صلوات اچی آواز۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ ما شاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ الحمد للہ الذی نور قلوب حسین صلوات۔ أما بعد، فقد قال الله تعالى في كتابه المجيد، بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صلوات. احباب آل محمد، حاضرین و سامعین، سادات و مومنین، میرے نہایت ہی واجب الاحترام سنی شیعہ صاحبان، اللہ نے انسان کولوں محبت اہل بیت بھیک اچ نہیں منگی، اجرت اچ منگی۔ بھیک اچ اختیار ہے، دیو ثواب، نہ دیو گناہ کوئی۔ اجرت دے بارے متفق علیہ فیصلہ اور حدیث مبارکہ تے سارے مسلماناں دا ایمان ہے کہ پاک رسول فرما رہے نیں، جیہڑا بندہ مزدور دی مزدوری نہیں دیندا، اللہ اس دا سجدہ قبول نہیں۔ تو کل میں گزارش اتھے چھوڑی آہی کہ توں مزدور دی مزدوری نہ دے، اللہ اپنی نماز قبول نہیں کردا۔ توں اللہ دی اجرت محبت اہل بیت نہ دے، نماز تیری کتھوں قبول ہے؟ خدا کرے میں اک جیہڑا سلسلہ لے کے چل رہیا، میرا مالک کرے میں کسے ذہن تک رسائی کراں۔ تعاون میرے نال صرف ایہہ کیتا جائے کہ مینوں صرف اپنا ٹائم دے دتا جائے، تاکہ میں، ورنہ میں نثری ذاکر ہاں، میرے توں ڈیمانڈ صرف مصائب دی ہے جی۔ میں آؤندا، مصائب پڑھ کے چلا جاں جی۔ مالک دی بارگاہ چ میں وی سرخرو ہونا چاہنا۔ میں کوشش کر رہیا بخدا، میں جتنا وقت باقی بچدا ہے، میری محنت انہاں لوگاں تے جیہڑے امام دے گھر پہلی پہلی واری تشریف لے آئے۔ امام حسین دے ویہڑے چ آ کے کوئی بندہ خالی نہ جائے۔ اور میری صرف ایہہ کوشش ہے، حادثاتی دور ہے، پرآشوب زمانہ ہے۔ امام حسین علیہ السلام دی کشتی بڑی کھلی ہے، مت ایہدے چ کوئی بڑ نہ جائے۔ تو لہذا انتظامیہ ایہہ مہربانی کرن، ٹھیک 9 بجے مینوں منبر دے دتا جائے۔ بالکل دینا چاہیے۔ محبت اہل بیت دین اسلام وچ اس دا مقام کیا ہے؟ دین اسلام شریعت مصطفیٰ وچ کجھ کم مستحب نیں، کجھ واجب نیں۔ اج گزارشات بہت تھوڑیاں ہی ہون گیاں، لیکن جتنا وقت ہے میں گزارش کر دینا جی۔ دین اسلام وچ کجھ اعمال مستحب نیں، کجھ فرض اور واجب۔ اہل سنت فرض آکھدے نیں، شیعہ چ واجب آکھے جاندے۔ معنی اک ہی ہے جی۔ یا کم مستحب ہے یا فرض اور واجب ہے۔ اج میں جناب دے ذہن تک ایہہ جملہ رکھنا چاہنا کہ ایہہ محبت اہل بیت مستحب ہے یا فرض ہے؟ اللہ زندگی دے، اللہ زندگی دے۔ تو اہالیان دھول پھالیا، گرد و نواح دے سادات مومنین، بالخصوص اہل سنت بھائی، میں منبر تے دعویٰ کر رہیا، محبت اہل بیت مستحب نہیں۔ اور یاد رکھنا دھول آلیو، محبت اہل بیت واجب بھی نہیں۔ محبت اہل بیت واجب نہیں، اوجب ہے۔ کیا بات ہے جی، بہت مہربانی۔ مستحب کیا ہے، واجب کیا ہے، اوجب کیا ہے؟ مستحب دی تعریف، ڈیفینیشن ہے دین وچ، کرو تے ثواب، نہ کرو تے گناہ۔ مستحب اوہ اے کہ کر لو تے فائدہ ہے، نہ کرو تے پرسش کوئی نہیں، گناہ کوئی نہیں۔ واجب کیا ہے؟ واجب اس نوں آہندے نیں کہ جس وچ چھٹی نہیں، گنجائش ہے۔ تہاڈی مہربانی جی۔ رخصت نہیں، رعایت ہے۔ اوجب کیا ہے؟ اوجب اس نوں آہندے نیں دھول آلیو، جس وچ نہ چھٹی ہے، نہ گنجائش ہے، نہ رخصت ہے، نہ رعایت۔ زندگی ہووے تاں۔ بہت مہربانی جی۔ میں جناب اک اک مثال دے دینا کہ نماز واجب ہے، چھٹی کوئی نہیں، لیکن کنسیشن ہے، گنجائش ہے کہ فرمایا، اجے توں وڈا نہیں ہویا، اجے بچہ ہے، توں کھا پی، اجے نہ پڑھ۔ بولو، 6-7 سال تک موج کر، خیر ہی ہے، اجے بچہ توں۔ ایہدا مطلب ہے واجب وچ بالغ تے واجب ہے، نابالغ نوں چھٹی، رعایت تے گنجائش ہے۔ غلط ہے جتھوں میں کھڑے ہو جاواں، شاہ توں شریعت وچ توں غلط ڈیفینیشن کر رہے۔ میرے نالوں بہت پڑھے لکھے چہرے مجلس وچ نیں۔ اگر میری بات ٹھیک ہے تو پھر تائید بھی کرنی، دعا بھی کرنی، مالک ہور خیرات عطا فرمائے۔ بسم اللہ کریں۔ نماز واجب ہے، بسم اللہ، لیکن نابالغ تے کوئی نہیں۔ نماز واجب ہے، لیکن کجھ ایام عورت تے کوئی نہیں۔ بولو جی، ایسی بات ہے۔ ایہہ ہے واجب۔ روزہ واجب ہے، لیکن مسافر نوں چھٹی جی۔ جی بیمار ہاں، نہیں رکھ سکدا، شوگر دا مریض ہاں، فرمایا چھٹی کر لو۔ مریض نوں واجب روزہ چھٹی معاف۔ جی میں رکھ ہی نہیں سکدا، فرمایا جدوں تندرستی ہوئی ہوئی پھر رکھ۔ جی میں سفر تے جا رہیا ہاں، فرمایا جدوں واپس آئیں اودوں رکھ لئیں، چھٹی کر لئیں۔ ایہہ ہے واجب۔ آخری بندے تک توجہ، حج واجب ہے لیکن صرف امیر تے۔ من استطاع الیہ سبیلا۔ کرایہ بھاڑا ہئی، پچھلیاں دا خرچہ پانی ہئی تے حج کریں۔ جی میرے کول تے کھانا ٹکر ہی نہیں، تے فرمایا گھر بیٹھا رہ۔ نہ کر، میں نہیں پچھن لگا۔ معافی ہے، چھٹی ہے، حج ہی نہ کر۔ جی بالکل ایسی بات۔ سید کیا کہنے، واہ واہ۔ اوئے ہوئے ہوئے، زکوٰۃ واجب ہے، لیکن اگر نصاب پورا ہے۔ نماز واجب ہے، لیکن اس وچ نوعیت کنڈیشن ہے۔ روزہ واجب ہے، لیکن مسافر اور مریض نوں چھٹی ہے۔ حج واجب ہے، صاحب استطاعت تے۔ زکوٰۃ واجب ہے، صاحب نصاب تے۔ ایہہ ہے واجب۔ اوجب کیا ہے؟ محبت اہل بیت اوجب ہے۔ پھالی آلیا، میں ذکر دی قسم ہے، اوجب اس نوں آہدے نے جس وچ نہ بچے نوں چھٹی، نہ بالغ نوں، نہ مرد نوں، نہ مستور نوں، نہ امیر نوں، نہ غریب نوں۔ کسے نوں۔ سارے بولو حیدری۔ اللہ زمین دراز، اللہ زمین دراز۔ میں صدقے، میں صدقے۔ تو ایہہ ہے واجب، ایہہ ہے اوجب۔ واجب وچ ویکھیا جاندا ہے بچہ ہے یا بالغ ہے، کنڈیشناں بنا کے حکم لاگو کیتا۔ وکھ وکھ کر دتے نیں، بچے سائیڈ تے ہو جو، چھٹی کرو، ہاں بالغ ہے، توں پڑھ بھائی۔ واجب وچ ویکھیا جاندا ہے امیر ہے یا غریب ہے۔ امیراں واسطے واجب دا ہور حکم ہے۔ ہن بولو نا، غریباں واسطے ہور حکم ہے۔ واجب وچ صحت مند واسطے ہور حکم ہے، بیمار واسطے ہور حکم۔ اوئے ہوئے۔ واجب وچ قصر ہے، اوجب وچ قصر ہی کوئی نہیں۔ جی، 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 جی۔ جی، اگر سفر شرعی تے جا رہے ہو تے چار رکعتی نماز دو رکعتی کر دو۔ ایہدا مطلب ہے واجب وچ قصر ہے۔ حالی آیا مینوں بندہ وکھا جیہڑا گھر ہووے تے امام 12 ہون، سفر تے ٹر جائے تے چھ رہ جان۔ ہوئے ہوئے ہوئے۔ بولو۔ ایہدا مطلب ہے واجب وچ قصر ہے، اوجب وچ قصر کوئی نہیں۔ قرآن دی مینوں قسم ہے، پھالی آلیو، واجب مرن دے بعد قبر تک پچھلے پہنچا سکدے نیں۔ واجب اگر رہ گیا ہے تے پچھلے پڑھن، اوہ پڑھن، انہاں دا پڑھیا مرن والے دے کھاتے ٹر جائے گا۔ اوجب اس نوں آہدے نیں، سارا جہان وی پڑھ کے کوشش کرے نا، مرن والا منکر ہے تے علی الوکیل دا پہنچا دئیے، نہیں پہنچا۔ مر گیا، مر گیا۔ فی القربیٰ۔ ایہہ ہے عجب۔ اجر آکھ لو یا عجب آکھ لو، اکو ہی بات ہے۔ مستحب کیا ہے، واجب کیا ہے، عجب کیا ہے؟ آخری مثال میں پھر ستم حسین دی پڑھی۔ مستحب اس نوں آہندے نیں جیہڑا قبولیت وچ واجب دا محتاج ہووے۔ بہت مہربانی۔ رک رک کے میں تاں چلنا کہ میرا جملہ ضائع نہ ہو جائے، کسے ذہن تک محفوظ ہووے۔ مستحب دی تعریف ہے کہ اوہ بغیر واجب دے قابل قبول نہیں۔ واجب دا محتاج قبولیت وچ۔ واجب ہووے تے مستحب قبول، واجب چھڈ کے مستحب پڑھو تے قبول ہی نہیں۔ مثال کی؟ مثال ہے جناب، دو رکعت نماز صبح دی مستحب ہے، دو واجب ہے۔ میں مستحب پڑھنا، واجب نہیں پڑھنا۔ جی، جی، جی۔ واہ، واہ، واہ۔ وقت ہے، میں واجب پڑھدا ہی نہیں، میں صرف مستحب پڑھی لگا پھریا۔ شریعت وچ اوہ مستحب قبول نہیں جیہڑا واجب چھڈ کے پڑھے۔ نہیں، کوئی نہیں بولے، کوئی نہیں۔ پھالی والے ڈڈ وی آئے۔ زمین دا اثر ہوندا ہے نا جی، توبہ، توبہ۔ آسان جیہی مثال دینے جی۔ ہر گھر چ موت ہے، خدا نہ کرے کسے گھر بے موسمی موت نہ آ جائے جی۔ یا ویسے تے پھر اس دا آمین لبیک، ساڈی جان وی نہیں۔ اوہ بلائے تے پھر بولن والا، اوہ سد مارے تے بندہ کوئی لبیک نہ آکھے۔ نہ، نہ، کل نفس ذائقۃ۔ ایہہ جتھے بندہ مر جاندا ہے 73 فرقیاں، اوتھے تسی دفن جنازے توں پہلے فاتحہ کیوں نہیں پڑھدے؟ ہن تے بولو۔ پوری نہیں پاندے۔ بندہ مر گیا، بندے منجیاں تے بیٹھے۔ ایہہ جد تک جنازہ نہیں ہوندا، تسی فاتحہ تے نہیں بہندے۔ جی، جی۔ کیوں؟ اس دا ایہہ اکو ہی ہے شریعت وچ اس دا جواب، اس واسطے کہ جنازہ واجب ہے، فاتحہ مستحب ہے۔ واجب چھڈ کے تے مستحب پڑھیے تے اللہ قبول۔ ایہدا مطلب ہے کہ مستحب دی تعریف ایہہ ہو گئی کہ جیہڑی بغیر واجب دے اللہ قبول نہ کرے۔ مستحب محتاج قبولیت وچ، واجب ہووے تے میں اگے جاں، اگر واجب نہیں تے مستحب اوتھے ہی ہے۔ ایہدا مطلب ہے مستحب تاں قبول ہوندا ہے جے واجب۔ واجب کی ہے؟ نماز واجب، روزہ واجب، حج واجب، زکوٰۃ واجب، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ امام دا گھر ہے، سید ہاں مالک دا زوار، باوضو کھلوتا جی۔ جھوٹ بولاں، مالک انہاں قدماں تے سزا دیوے، اس توں تے حد کوئی نہیں شاہ جی۔ ہر بندے نوں اپنی قبر پیاری ہے۔ میں قبر دا تے لا کے تیرے تک پیغام پہنچا رہیا۔ جس طرح مستحب بغیر واجب دے اللہ قبول نہیں کردا، مینوں 30 سپارے قرآن دی قسم، اسے طریقے نال واجبات اللہ بغیر عجب دے قبول ہی نہیں کردا۔ جی، جی۔ سارے بولو حیدری۔ اللہ تہاڈی زندگی، اللہ تہاڈی زندگی، اللہ تہاڈی زندگی۔ جس طرح مستحب بغیر واجب دے قبول نہیں، اسے طریقے نال واجبات بغیر مودت فی القربیٰ دے قابل قبول۔ مرضی آ پڑھی آ، نماز واجب ہی، آل محمد دا پیار واجب نہیں؟ اچھا، امام شافعی کی لکھیا ہے محبت اہل بیت دے بارے؟ میں کربلا گیا زواری تے ایہہ میں کنفرم کس ضریح پاک دے نال اک بینر آئی تے اوہدے اُتے وی امام شافعی دا انہاں نے۔ جی، جی۔ یا اہل بیت النبوۃ حبکم فرض فی القرآن انزلہ، کفاکم من عظیم القدر انکم من لم یصل علیکم لا صلاۃ لہ۔ امام شافعی جاندے ہو جی؟ جی، اہل سنت دے امام نیں۔ اچھا چلو، جیہڑے نہیں جاندے نا، ایہہ وی انہاں دے کول گئے۔ مات شافعی ولم یعرف ربہ علی ام ربہ اللہ۔ اوہ اگر میں مر گیا، ساری زندگی ایہہ نہیں پتہ لگا میرا رب علی ہے یا علی رب ہے۔ جی ہاں، جی۔ شافعی فرما رہے نیں، یا اہل بیت النبوۃ حبکم فرض فی القرآن انزلہ۔ اہل بیت نبوت، تہاڈی محبت قرآن وچ فرض ہے، جیہڑی نازل ہوئی۔ اگلا جملہ ہے، کفاکم من عظیم القدر انکم۔ اوہ آہندا کیا تہاڈی عزت تھوڑی ہے؟ من لم یصل علیکم لا صلاۃ لہ، جیہڑا نمازی وی نماز وچ تہاڈی ذات تے درود نہیں پڑھدا، لا صلاۃ لہ، اللہ اوہدی قبول ہی نہیں۔ ہاں۔ تو ایہدا مطلب ہے، میں صدقے آواں، میں صدقے آواں۔ ایہدا مطلب امام شافعی وی ووٹ پا رہے نیں کہ واجب تاں ہی قبول ہے جے اوجب۔ اوجب ہے مودت فوق۔ اک میں اہل سنت دا دلیل دتی، اک میں اپنے امام دا فرمان سنا۔ اوہدے بعد اک مختصر جیہا جملہ مسئلہ۔ میرے چوتھے امام علی زین العابدین علیہ السلام، حج دے موسم تے میرے امام حج بیت اللہ تے گئے نیں، نال میرے مالک دے اک صحابی شیعہ نوکر، مالک دا غلام۔ رش ویکھیا اس بیت اللہ جا کے حاجیاں دا، بہت زیادہ رش، حجاج دا فلڈ۔ اس جا کر کے رش ویکھیا، دل رکھن دی جگہ نہیں۔ آہندا، مولا ما اکثر الحجیج، مولا حجاج دی کتنی کثرت ہے، اس واری بڑے حاجی آئے نیں۔ ہاں یار، دستار شبیر دا وارث مسکرا کے آہندا ہے، اقل الحجیج و اکثر الضجیج۔ حاجی تھوڑے نیں، رش زیادہ ہے۔ حاجی تھوڑے نیں، بھیڑ زیادہ ہے۔ حاجی تھوڑے نیں، دو نمبری زیادہ ہے۔ حاجی تھوڑے، گڑبڑ چک۔ سو کہ مولا کیویں؟ فرمیندے نیں، میں تینوں دسنا، توں رش ویکھیا نا، میں امام ہاں، میں ہر شے ویکھ رہیا۔ اس اگے جی فرمیندے نیں، فرماؤ، نیڑے آ۔ کریم ابن کریم، اینج انگلیاں امامت دیاں بلند کیتیاں، اس صحابی دیکھا، اس ویکھیا تے اوہ اوتھے جان پیا۔ امام آکھیا، اٹھ۔ اس آکھیا، جی نہیں برداشت ہوندا۔ فرمایا، ساڈی جھلک نہیں برداشت کردے، ذات توں تہانوں پتہ لگ جائے۔ ایسے واسطے اسی بشریت دے پردے پائے نیں نا۔ تسی ساڈے نیڑے رہو، اسی اصلی روپ وچ آویے تے تسی جھلک وی نہ ساڈی۔ فرمیندے نیں کہ اشارہ کیتا تیرے کول بڑا، کی ویکھے؟ اس آکھیا، مولا، میں تے حیران ہو گیا جی۔ میں ویکھیا اگے اپنیاں اکھاں نال سارے انسان، سارے مسلمان، سارے حاجی، فرزندان توحید۔ تے اے مولا تہاڈیاں انگلیاں چ ویکھیا، مولا تیری انگشت دے کیا کمال نیں۔ تسی انگلی کردے گئے ہو، ہر انسان دی حقیقت باہر آ گئی۔ فرمایا، ویکھیا کی؟ اس آکھیا جی ہن بندے تھوڑے رہ گئے جی، جانور چوکھے۔ خون معاف ہے میرا اگر میں بات غلط کر رہا۔ بے شک، بے شک۔ اس آکھیا جی تہاڈیاں، اے جے فقہ جعفریہ، اے جے معیار امامت۔ امام اس نوں اسی مندے جے جیہڑا انگلی دا اشارہ کرے تے ہر بندے دی حقیقت توں پردہ چک جائے۔ اس آکھیا، مولا راز کی ہے؟ راز دسو۔ سارے بندے پیسے پٹ کے آئے نیں کہ ساریاں دے دل اللہ راضی ہوئے تے حج کریے، جا کے جناب بوسے دئیے، حجر اسود نوں چمیے۔ اپنے گھر مولوی جناب اسی علم نوں بوسہ دئیے، بدعت، حرام، کپڑے نوں چمدے۔ تے توں پتھر نوں چمنا، اوتھے اللہ نوں بوسہ دتا ای۔ جی اگر غیر اللہ نوں بوسہ دینا گناہ ہے، تے فیر بت پرستی تے چھڈ نا۔ اللہ زندگی دراز۔ اس آکھیا جی مولا بڑا رش ہے، تروں نوں مار رہے نیں، اک نوں چم رہے نیں، ساریاں دا دل عبادت ہے، ساریاں دا دل اللہ راضی ہوئے، سارے اکے لباس وچ نیں، ملنگاں نے لباس ساریاں پایا ہے۔ تے یا اللہ، اے یا ابن رسول اللہ، اے راز کی ہے؟ آئے سارے غریب پیسے دے کے حج تے نیں، وچوں تھوڑے انسان نیں، باقی جانور کیوں نیں؟ جیہڑا میرے امام فرمیندے نیں، لأن قلوبهم خالیة عن ولایتنا، انہاں دے دلاں چ ساڈی ولایت اور محبت ہی کوئی نہیں۔ ہن میں اپنے موضوع نوں لے کے ٹراں تے ترجمہ انج بندا ہے۔ فرماندے نے، انہاں دے دامن وچ حج واجب ہے، اوجب ہے ہی کوئی نہیں۔ انہاں دے دامن وچ، میں صدقے۔ تو اج دی میری اتنی گفتگو کافی ہے کہ جس طرح مستحب بغیر واجب دے قبول نہیں، واجبات دین بغیر مودت فی القربیٰ دے اللہ قبول، چاہے ہتھ بنھے جے، چاہے ہتھ کھلے جے۔ نیا قرآن جے۔ شیعہ وی اس دل وچ نہ رہو، ساڈیاں کھلے ہتھی نہیں، ساڈیاں کیوں نہیں قبول کرنی؟ جیہڑا شیعہ ہو کے بھی علی ولی اللہ دے بارے شک کردا ہے، اوہدیاں نمازاں نہیں۔ جی، جی۔ کوشش کرنا تہاڈا دامن محبت اہل بیت توں خالی۔ اگر دنیا آل محمد نوں مندے تے پھر اولاد علی و بتول انج نہ رلدی جویں جنت۔ میں صدقے۔ کل میں ایتھے چھوڑیا ہے کہ شعبان دا پہلا ہفتہ ہی، جدن قافلہ مدینے چوں نکل کے مکے پہنچے، 28 رجب نوں ٹرے، شعبان دی 4 ہے یا 5 ہے، ایہہ قافلہ مکے آ گیا۔ امن دی جگہ سمجھ کے پتر رسول دا بہناں دھیاں لے کے اوتھے قیام کر۔ ایتھے آ کے میرے امام اک دن خیمے چ بیٹھ کے تے جناب عالیہ نال مشورہ کیتے، فرمیندے نے، بابا علی اپنے دور دین بچاندے رہے نے، میں اپنے وقت وچ بچانا ہے، لیکن فرق بڑا ہے۔ اماں دی جائی، بابے علی ضرباں مار کے دین بچایا، میں ضرباں جھل کے دین بچایا۔ لیکن میں سوچ رہیا، اماں دی جائی، بار بار، چار علی نے میرے نال، علی تے اک وی مان نہیں ہوندا، میرے نال چار نے۔ چارے اگر اکٹھے رہ گئے تے میرا منشا، میرا منشور پورا نہیں ہوئے گا، کیونکہ میں لڑن نہیں جا رہیا، میں تے مرن جا رہیا۔ میں ضرباں مارن نہیں جا رہیا، میں ضرباں جھلن جا رہیا۔ تے چارے علی نال رہ گئے تے مینوں ضرباں کیویں میں جھلاں؟ جیہڑے لڑن دا آندے نے، 4-4 سالاں دیاں دھیاں تے نہیں نال لے کے۔ فرمیندے نے، ماں جایا، میں دسنی کون کون علی نے۔ فرمایا، اک محمد حنفیہ، اپنے دور دا علی، امیر مسلم، اپنے دور دا علی، علی زین العابدین سجاد، ایہہ وی علی دی جرات دا وارث ہے، عباس بن علی، ایہہ وی اس دور دا علی ہے۔ فرمیندے نے، میں دسنی آں، انہاں نوں بہانیاں نال نکھیڑ دیو، انہاں نوں اکٹھے نہ رہن دیو۔ کیویں؟ فرمایا، صغریٰ، بڑی اوکھی اسی چھڈی، بڑی رو لئی۔ حنفیہ نوں صغریٰ واسطے واپس کر دے۔ اس نوں آکھو بیمار ہوئی ہے تے رو وی رہی۔ حنفیہ نوں مدینے بھیج دے۔ کوفیاں دے بار بار خط آ رہے نے، امیر مسلم نوں کوفے بھیج دیندے۔ پچھے دو بچ گئے نے۔ ویر، جکن توں راضی ہے نا، اوہنوں کرنا۔ دل دی تے اک دا توں ضامن پے جا، اک دی میں پے جا۔ تے جے حسین ایویں نہیں نا، پریشان نہیں ہونا، کربلا تائیں دوویں میرے حوالے کر دے، اگوں شام جانا، میں نہیں جانا واسطے۔ مظلوم کربلا نوں بتول بہن دا مشورہ پسند آ گیا۔ فرمایا، ٹھیک ہے۔ حنفیہ! جی مولا۔ فرمیندے نے، حنفیہ، تسی تیاری کرو، تسی واپس مدینے چلے جاؤ۔ بیمار ہے صغریٰ، تے میں ایہہ وی دھی دا وچھوڑا نہیں پیا۔ اس دی پارت ہے، اس نوں جا کے سنبھالو۔ جی مولا۔ شیعہ بندہ جملے تے توجہ کرے، اس نوں سمجھ آ جائے گی، شاید اہل سنت جملے نہ سمجھ سکے۔ ٹھیک ہے مولا، پھر میں اٹھاں تے کچاوے رکھنا، ماما رکھنا۔ میں اٹھاں تے کچاوے؟ حنفیہ، مرد تے گھوڑیاں تے نہیں سفر کردے۔ قدماں تے ہتھ لا کے آہندا، پتر بتول دا، جے میں مدینے جانا تے میں بہناں نال لے کے، میریاں بہناں کوئی جنگلاں چ ہون، میری کوئی زینب انہاں جنگلاں چ ہون۔ فرمیندے، نہیں حنفیہ، ایہہ نال نہ ہووے، میرا مشن بچدا ای نہیں۔ تنہا جانا ای، اکلیاں جانا ای، بھاویں بھرا ای نا جی۔ تے حکم امام دے اگے تے جرأت ای نہیں کسے دی۔ ٹھیک ہے مولا۔ جناب حنفیہ روندے واپس ٹر۔ مثلاً، جی مولا۔ فرمایا، تسی کوفے جاؤ میری نیابت وچ، اور یاد رکھنا، دھول آلیو، امیر مسلم کوئی عام ہستی نہیں۔ یعنی اپنے قافلہ 72 شہداء چوں جس نوں امام حسین چن کے اپنا نائب بنا، اس ہستی دا نام مسلم۔ علی زین العابدین پتر امام دے ہوندیاں امام محمد باقر علیہ السلام دی موجودگی چ دو اماماں نوں چھڈ کے حسین اگر مسلم دا انتخاب کر لے تے اے کون آئی پھر کوئی پتہ نہیں۔ اور فرمایا، مسلم، اگر جو تیرے ہتھ تے بیعت کرے نا، تیرا ہتھ میں حسین دا ہتھ۔ تہاڈی زندگی ہووے یار، کیا بات ہے۔ اے تیرا ہتھ میں حسین دا ہتھ، یعنی نائب حسین۔ فرمایا، تسی کوفے چلے جاؤ۔ بولا، ٹھیک ہے۔ تنہا جانا ہے؟ فرمایا، بہتر تے ہے، وکیل بن کے جا رہے ہو تو دو گواہ ہونے چاہیے۔ جی مولا، ٹھیک ہے۔ جناب رقیہ سلام اللہ علیہا سرکار دا حرم نے، زوجہ نے، جناب عباس دی بہن، اے سرکار امیر مسلم دی زوجہ نے، میں تے سنت واسطے تفصیل کر رہا۔ اس دے خیمے چ آئے لاہور والی ملکہ۔ رقیہ، جی کراں؟ فرمایا، میں مالکا حکم دتا، میں کوفے جا رہا۔ فرمایا، بسم اللہ۔ فرمایا، نہیں، خیمے تاں آیا، اولاد سانجھی شے ہوندی ہے نا، توں ماں ہے، میں پیو ہاں، چھ پتر نے ساڈے نال، مالک کہندے نے دو گواہ لے جا، میرا دل ہے اکبر دے بابے دی فوج کم نہ کراں۔ چھ پتر نے، دو پتر چوں نہ لے جا، جے توں ماں تیرا حوصلہ بنے۔ آیو میں ہاجرہ دے حوصلے قربان کراں، او غازی دی بہن تیریاں قدماں تے۔ ٹھڈا ساہ بھر کے دی، کوئی پچھن والی گل ہے، چھیویں نہ تیار کر دے۔ فرمایا، نہیں، نہیں، صرف دو۔ قرآن دی مینوں قسم ہے، جذبہ شہادت کیا ہا کربلا میں۔ بچے نے چھوٹے نے، چھیویں، چھیویں بچے، اماں میں جانا، اماں میں جانا بابے نال۔ فرمایا، کیوں ضداں کردے ہو؟ سارے بول کے آہندے نے، اماں، متیں اسی مامیاں دے مشن دے کم آ جائے۔ اس پھر ضد توں قرعہ پایا گیا۔ ہر بچے دا دل ہے میں بابے نال جاواں، اسی جا کے مالکاں دی ڈیوٹی کریے۔ تے پھر قرعہ پایا گیا، قرعے وچ جناب محمد اور ابراہیم دے نام نے۔ پھر باقی بھائی مطمئن ہو گئے، چلو جے مالکاں دا چناؤ ہوئی ہے تے ٹھیک ہے، ایہہ نصیباں تے مقدراں۔ فرمایا، رقیہ، انہاں نوں مل لے، انہاں دی تیاری کر۔ میری زین پاک تیاری شروع کیتی۔ اخیر جو بھی آئی، جے ممتا تے آئی۔ میری زین پتراں نوں تیار کردی رہی، حوصلے چ رہی، لباس پواندی رہی، حوصلے چ رہی۔ جس ویلے او مٹی تے بہہ کے روون والا، رقیہ پتراں دے والاں چ کنگھی کیتی ہے نا۔ کیا بات ہے۔ کوئی ویلا یاد آ گیا تے میری زین دے موتی اکھاں چ نکلن لگ پئے۔ چھوٹا ابراہیم ہے، وڈا محمد ہے۔ چھوٹا وڈے نوں ویکھیا تے اماں اگے وی تیار کردی، ایہہ نہیں ہوندی۔ اماں توں پچھو نا کیوں روندی؟ محمد، اماں، اماں کیوں روندے ہو؟ فرمایا، میرا پتر اس واسطے، توں وڈا ہے، ایہہ تیرا نکا بھرا۔ پیو نال چلے ہو، شالا پیو دا سایہ تہاڈے تے قائم رہے۔ میرا پتر، وقت بدلدے ٹائم نہیں لگدا۔ جے کدھرے سفر وچ پیو نہ رہیا تے وڈے بھرا پیو بندے نہیں۔ ایہنوں پتر سمجھ نہیں۔ اماں ٹھیک ہے۔ فرمایا، میرا پتر، اج تک نہ ایہنوں چولا پان دا پتہ ای، نہ ایہنوں لاہن دا پتہ ای۔ متیں جلدی کدے لاہنا پے جائے، ایہہ جھڑکاں جھلدا رہے۔ اللہ اکبر۔ بس ایک منٹ۔ میری زین پتراں نوں تیار کر کے وارث دے کول بہہ گئی۔ لو بسم اللہ، لے کے مل لئی پتراں نوں؟ جی مولا، میں ٹر جائیے اسی؟ جی بسم اللہ۔ تسی نہیں سمجھو گے، میریاں ماواں، بھیناں، دھیاں، اللہ تہاڈی عزتاں پردے محفوظ ہے۔ سیداں دی غربت ہے، نکے نکے بچے لے کے تسی مٹیاں تے آ کے بیٹھے ہو۔ بقیع آلی سین تہاڈے تے راضی ہووے۔ اے تسی جملہ سمجھنا ہے۔ ماں جیہدی چھوٹی چھوٹی اولاد ہووے نا جی، تے اچانک کدھرے جانا پے جے جلدی وچ، تے پھر پتر دھیاں نال نہ لے جانے ہون، تے قسم خدا دی میں ویکھیا ہے، ماواں اپنی تیاری دا کوئی پتہ نہیں ہوندا۔ گھروں نکلدیاں، اے نکا جے، ایہدا خیال انج رکھیا جے، اے دودھ ایس ٹائم پیندا جے، اینوں ٹائم تے کھانا دینا جے، ایہدی اے عادت جے، اے انج کردا جے۔ جس ویلے امیر مسلم آکھیا نا میں ٹر جاواں، فرمایا بسم اللہ، اک منت کرنی ہے۔ فرمایا دس نا۔ فرمایا ابراہیم میرے بغیر نہیں سوندا۔ پیو محمد دا جتھے سوویں، چھوٹے نوں پاسے نال۔ واہ واہ، واہ واہ، واہ۔ علی دی ادا۔ میں صدقے ہوواں، میں صدقے۔ بابے نال گواہ بن کے پھر کوفے آ گئے۔ لمبیاں کہانیاں نیں۔ کل میں جناب امیر مسلم بادشاہ دی شہادت دا اک جملہ پڑھیا۔ بابے دے بعد بچے کتھے گئے؟ او جس لے سرکار 66 دن نیں میرا خیال ہے، یا 62 دن نیں جناب امیر مسلم دے کوفے چ۔ پہلے 40 دن امیر مسلم دے بختاں دی انتہا ہے۔ جی، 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 جی۔ جی، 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 جی۔ 10-10 ہزار دی اج بیعت ہوئی ہے، کل 20-20 ہزار بندے بیعت ہوئے۔ تے 40 دناں توں اگلے پھر 20-22 دن جناب امیر مسلم دے غربت۔ یعنی پھر بین ٹٹن لگ پئی۔ اس حرامزادے پھر رات دے اندھیرے چ اپنا گورنر بھیج دتا، او لمبا واقعہ۔ پھر جس ویلے شام دی نماز پڑھی نے تے پچھے صرف دو پتر ہی رہ گئے۔ ہن سنی بھائی، توں اندازہ لا ہاں، جس بندے دا پنڈ پورا دشمن ہووے تے مسیتاں چ لا جو ہو جان، جتھے لبھے اوتھے ہی مار دیو، تے نکے نکے پتر نال ہون، تے او بندہ گلیاں چ کیویں ٹردا ہے تے او کتھے؟ قرآن دی مینوں قسم ہے، جیہڑی گلی ٹردے ہن، اگوں کوفے والے دروازہ بند کر لیندے۔ ہن چھوٹے چھوٹے پتر نیں، سرکار دسنا وی نہیں چاہندے میرے حالات کے بن گئے۔ قاضی شریح کول آئے، لمبا واقعہ، فرمایا انہاں نوں تھوڑی دیر رکھ لے۔ اس آکھیا میں کیویں رکھاں، مینوں موت آ جائے گی، تہاڈی محبت اس ٹائم موت ہے، میں کیویں ہتھ پاواں؟ فرمایا چل۔ وکھرے کر کے فرماندے نیں، نکے نیں میرے پتر نیں، میں تیری منت پیا کراں، میرے ہوندے انہاں نوں اندر کر لے۔ میں انج ٹرنا، میں گلی چوں اونج آواں، توں میرے پتراں نوں باہر کر لے۔ او شالا اپنے پتراں دے دکھاں چ نہ رہو، او شالا تہاڈیاں دھیاں۔ اللہ زندگیاں کرے۔ لے گئے چولے، آہدا گردن جھکاؤ۔ انج وڈے گردن جھکائی، اتے چھوٹا رکھ کے آہدا ہے، پیوواں دی جا ای، پتراں دے ہوندیاں پیو نہیں مریندے، پہلے مینوں مار۔ ظالما، میرے سامنے میرا پیو نہ ماریں۔ آہدا کے لگدا ای؟ فرمایا میرے پیو دی جا اے۔ اماں دسیا ای پیو ٹر جان تے وڈے پیوواں دی تھاں ہوندے۔ وڈا اتے گردن رکھ کے آہدا، نہیں، پہلے مینوں مار۔ اختلاف ہے روایتاں چ۔ اک روایت اے وی ہے بچے سال قید رہے تے سال دے بعد اسے دن شہادت۔ بزرگ ذاکر جملہ ایویں پڑھدے ہن، انہاں دے نہیں، نہیں، ادھر گردناں جھکائی کھلوتے ہن۔ اوہدے دوویں مسلم دیاں دھیاں مامے حسین نوں گل لائے، ماما عید مبارک۔ بسم اللہ، او جی آئیاں نوں میریاں دھیاں، یمنی در دیواں۔ وڈی دھی مسلم دی دا ناں حمیدہ ہے۔ حمیدہ ہتھ بنھ کے آہدی، نہیں ماما، یمنی نہیں سن، اصلی ملا۔ سید آہدا، اج نہ ملو مر ویسو۔ نہیں ماما، اک واری ملا۔ شبیر بھنائیاں نوں زانواں تے بٹھایا، انگلیاں امامت دیاں بلند کیتیاں۔ زمین دے فاصلے سمٹ گئے، بھیناں ڈٹھے دریا دا کنارہ ہے، بھراواں دے چولے لتھے ہوئے نیں، عمامے لتھے ہوئے نیں۔ اک گردن جھکاندا ہے، اتے وڈا رکھدا ہے، او ہٹیندا ہے، اتے وڈا رکھ کے آہدا ہے، مینوں مار۔ ایہدے حارث دی ننگی تلوار ہے۔ ممبر دی قسم ہے، او ڈھول آلیا، نکی دھی عاتکہ ویکھ کے آہدی ہے، ماما، ہتھ اٹھ ایتھائیں رکھیں، میں اماں نوں بلا لیاواں۔ بھج کے آئی، آہدی اے، اماں، مصلیٰ چھوڑ، پتر لبھ پئے نیں۔ لاہور آلی ملکہ زین آئی اے، جتنا کرلا سکدے ہو کرلاؤ۔ میرا ایمان اے، لاہوروں پتراں دا پرسہ جھلن آ گئی ہوسی۔ میری زین آئی اے۔ جدن بھین بلاون گئی اے، ڈھول آلیا دوویں موجود ہن۔ ماں آئی اے، وڈے دی لاش تڑپدی پئی آئی اے، چھوٹا بھرا دا خون چا کے منہ تے پیا ملدا ای۔ میری زین میرے بھرا دے سجے پاسے بیٹھی اے، اچا بول کے پئی آہدی اے، ماں صدقے، چولے کیں لہائے نیں؟ نکے دے کناں تے ماں دا وین پیا اے۔ دوویں ہتھ حارث دیاں اکھاں اگے رکھ کے آہدا اے، پردہ کر، او میری ماں آ گئی اے، باشندہ کا ماتم۔ جیہڑے ماتمی بیٹھے ہو، پردہ کرو۔ اچھا جے جڑ پئے ہو تے اگلا وین سنواواں۔ ماں دا وین آیا اے۔ شہزادے کوئی گل کیتی اے، میری زین آہدی، میرا مولا، میرے پتر دی آواز مینوں سنا۔ شبیر ہوا نوں حکم دتا اے۔ رقیہ سنیا تے ابراہیم پیا آہدا، نت مان کریندی آویں اماں ساڈے سامنے پیش۔ میں صدقے، میں صدقے، میں صدقے۔ اللہ میرے بھراواں دی محنت پوری فرمائے۔ روندی اکھیں نال دعا کر دیو، فرحت شاہ نوں مالک اولاد نرینہ عطا فرمائے۔ دیار غیر وچ مالک انہاں دی حفاظت فرمائے۔ اے پھر بابا مارا گیا، بچے دوویں قید ہو گئے جنہاں کوٹھڑیاں چ۔ میں بسم اللہ۔ فرمایا، قاضی، میں تیری اتنی منت کرنا، نہ رکھیں چوکھی دیر، میرے سامنے انہاں نوں اندر کر لے۔ تے میں جس ویلے گلی چوں انج انہاں نوں باہر کڈھدی، پھر اے جانن، انہاں دی دادی بتول جانے، انہاں دا نانا محمد جانے۔ میں صدقے، میں صدقے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے جس ویلے قید ہوئے نیں، انہاں دیاں کوٹھڑیاں جدا جدا، جنہاں وچ قید ہوئے نیں نا جی، وڈے دی کوٹھڑی علیحدہ ہے، درمیان والی دیوار تے محمد ہتھ ماردا اے۔ ابراہیم ویر، میری آواز سننا ایں؟ گل کر نا، کی حال ہے تیرا؟ دو بھرا سنگت ہووے، وکھرے وکھرے قید ہو جان، تے ابراہیم محمد نوں ایہہ گلاں یاد آن، جس ویلے کلے رہ گئے ہو، اینوں پتر سمجھیں، پیو دی تھاں۔ او ایہہ گلاں تہاڈا ای، گل کر میرے نال، ابراہیم تیرا کے حال ہے؟ تے کدی کدی نکا بول کے آہندا، کی دساں، تیرا کوئی وس لگدا ہے؟ دس تے سہی نا، حال کی ہے؟ قسم خدا دی، جگر پھٹدا ہے۔ نکا رو کے آہدا ای، ویر کوئی وس لگدے تے کوشش کر، تپ دا زور ہے، تریہہ بڑی لگی ہے، اک گھٹ پانی دا لبھ جائے، مینوں پیاس بڑی لگی۔ نہ پھر کھانا لبھا، نہ پانی لبھا۔ جیل دا نگران، داروغہ زندان، جس دا نام مشکور لکھدے نیں، اے ہے محب اہل بیت، لیکن اس نوں پتہ کوئی نہیں اے بچے سیداں دے نیں۔ جیل دے قیدی جویں آندے ہن، ایہدی نگرانی چ ہوندے ہن، انہیں وی عام بچے سمجھے۔ عید دی رات آ گئی۔ اس دی زوجہ، او وی مومن ہے، اس نوں کوئی خواب آیا۔ ادھی رات ہے، انجے دیوال کھلے نیں، پیراں جتی کوئی نہیں، سر تے چادر ہی کوئی نہیں۔ بھجدی آئی، او آہدی، او مشکور، جاگو۔ اٹھے، آہدا، ڈاکو آ گئے نیں؟ آہدا، ڈاکو نہیں آئے، مینوں دس، کوئی بچے قید کیتے نیں؟ آہدا، کیتے نیں۔ انہاں نوں کھانا دتا ای؟ نہیں۔ پانی؟ آہدا، او نویں آن، مینوں بھل گئے نیں، میری گنتی توں باہر آن۔ وال نوچ کے آہدی، او کوئی پتہ ای کون نیں؟ آہدا، میں نہیں جاندا۔ آہدی، اسی جہنمی ہو گئے آں، رقیہ دی جوڑی آ، امیر مسلم دے پتر نیں، او جیہدی لاش نوں مسلماناں رسی پائی ہوئی ہے۔ ماتم کریں، اے دن ماتم دے آ گئے نیں، جیہڑے ماتمی ہو، اللہ تہاڈیاں زندگیاں۔ دی دھی آ کے جگایا۔ اوہ آہدی اے، رہا نہ کرو، مرن والا چھوٹا، اوہنوں پانی تے پیواؤ۔ صدقے۔ پانی دا جام چایا سی، دوڑ کے زندان وچ آیا۔ او ہو۔ وڈے ناں دا، اے لے شہزادہ پانی پی۔ توں کون ایں؟ اس آکھیا، پچھلے دی معافی، میں وی تہاڈا محب ہاں۔ مینوں اج پتہ لگیا سید ہو۔ بچہ آہدا، جی ہاں۔ آہدا، پچھلیاں دی معافی دی، میں وی تہاڈا کلمہ پڑھنا۔ میرا جملہ ہے، بندے تھوڑے ہی سمجھدے نیں، میں آکھنا ضرور نا۔ جس لے مشکور آکھے نا، میں وی تہاڈا کلمہ پڑھنا، پتر رقیہ دا چیخ مار کے آہدا، کیوں پڑھدے ہو ساڈے کلمے؟ کیوں مندے ہو سانوں؟ کلمے وی ساڈے پڑھدے ہو، ظلم وی ساڈے تے کردے۔ آہدا، نہیں شہزادہ، مینوں پتہ کوئی نہیں۔ آہدا، پانی میں آپ نہیں پینا، میرے توں چھوٹا ہے۔ اوہ نال والی کوٹھڑی چ زندان دا در کھولیا سی۔ وڈا محمد روایت کردا ہے، جنہاں رخساراں نما چمدی ناہی رجدی۔ ابراہیم دے مٹیاں تے پئے نیں، مٹھیاں بند نیں، منہ کھلے، رو رو کے آہدا، جاگ نا، تیرے واسطے پانی آ گیا۔ ویکھ نا میرے ول، میں تیرے پانی واسطے کتنی کوشش کیتی ہے۔ جاگ نا ویر۔ اللہ اکبر۔ آہدا، مریض ہے، ہے زندہ، ہے مریض، ایہدا علاج؟ آہدا، ایہدی بیماری وی میں جاننا، بھرا دا ہے، ایہدا علاج وی میں جاننا۔ کے علاج ای؟ آہدا، تیرے گھر کوئی مستور ہے مومنہ؟ آل محمد نوں۔ اس آکھیا، بیوی وی میری مومنہ ہے، میریاں دو بچیاں نیں۔ او میں قربان ہاں۔ وڈا پتر مسلم دا آہدا، جے کدی بازار بند نیں، ویکھن والا کوئی نہیں، اپنی بیوی نوں برقع پوا کے لے آ۔ مدت ہوئی ہے سن ماں توں نکھڑیا، اک واری ماں بن کے پیار کرے۔ مینوں بھرا جگا دے، میں تیری جنت دا ضامن ہاں۔ جلدی دے نال گیا، بیوی نال آہدا، جلدی کر، جنت مفت پئی لبھدی ہے۔ میاں بیوی ٹرن لگے نیں، نکیاں نکیاں دھیاں بول کے آہدیاں نیں، ماما اسی وی ٹریے؟ بابا سانوں وی نال لے جا۔ کیوں؟ فرمایا، ہو سکدا ہے غریباں دیاں بھیناں وی ہون۔ سارا خاندان ختم ہو گئی میری پڑھائی۔ ایہہ زندان وچ پہنچ گیا۔ مشکور، ایہدی بیوی، دو دھیاں اگے آئے نیں تے بھرا دی جھولی چ بھرا دا سر۔ انج کر کے مومنہ متھے تے ہتھ رکھیا۔ سیدزادہ، نوکرانی دا سلام۔ میں کے کرنا ہے؟ ٹھڈا ساہ بھر کے آہدا، کے کرنا ہے؟ جیویں سکیاں ماواں ستیاں پتراں جگیندیاں نیں، مینوں بھرا جگا دے، میں تیری جنت دا ضامن۔ آہدی اے، میں نوکرانی ہاں، میں ماں کیویں بناں؟ فرمایا، بن ماں، متے بچدا ہووے۔ ایہہ مرن والے۔ ڈھولا لیا، بسم اللہ پڑھ کے انج مٹی تے بیٹھی ہے، جیویں نمازی تشہد وچ بہندا۔ شیعہ سنیاں، مینوں قرآن دی قسم ہے، مومنہ آئی، رقیہ دے یتیم دا سر انج آیا جیویں قاری قرآن نوں چیندا ہے۔ جیویں ماواں ستیاں پتراں نال پیار کردیاں نیں، منہ تے منہ رکھ کے آہدی اے، جاگ وے لال، ماں ملن آئی ہے۔ پہلا وین کیتے، بچے اکھ نہیں کھولی۔ وڈی دھی آہدی اے، اماں میں جگینی آں۔ سر تے ہتھ رکھ کے آہدی اے، جاگ وے ویر، وڈی بھین ملن آئی ہے۔ کرلائیں جتنا کرلا سکدا ایں۔ سیداں دے یتیماں دی کہانیاں، شالا تیرے پتر یتیم نہ ہوون۔ سنی ایں یا شیعہ ایں، دو وین ماں تے دھی کیتے نیں، بچے اکھ نہیں کھولی۔ چھوٹی مشکور دی دھی آہدی، اماں تساں نہ بولو، میں بولنی آں۔ جگا، متاں جاگدا ہووے۔ ماواں دیاں سراندی بیٹھیاں ہن، سید پواندی نکی جئی مشکور دی دھی آ بیٹھی ہے۔ رقیہ دے یتیم دا سجا پیر مومنہ بچی چا کے رخساراں نال لا کے آہدی ہے، جاگ، نکی بھین عیداں منگن۔ آہدی ہے، توں سم گیا ایں، سانوں عیداں کو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں، میرے بھائیاں دی محنت پوری ہووے۔ اللہ تہاڈے میرے کبیرے کبیرے گناہ معاف فرماوے۔ دو وین، تیسرا وین لدا کے نا، میں عیداں منگن آئی آں۔ مدت دے بعد ماں تے بھیناں دا لہجہ کناں تے پیا۔ جلدی دے نال اٹھے، چلو زندگی دا نہیں پتہ۔ اک جملہ میری مرضی نال سمجھو، اے وی حصہ میریاں پردے دار ماواں، بھیناں، دھیاں تہاڈا ہے۔ میں اپنے گھر اے چیز ازمائی۔ صبح توں سنی اے، اپنے گھر ویکھیں۔ تینوں اتھے میری بات یاد آئی، تیرے اتھروں باہر آ جان گے۔ صبح جدن ماواں چھوٹیاں پتراں سکول واسطے جگیندیاں نے، ستے بچے سوکھے نہیں جاگدے۔ سو ترلیاں دے نال اٹھنا، میرا پتر، تیرے سکول دی وین آ گئی ہے۔ او ویکھ بھیناں تیار کھلوتیاں نیں، جلدی کر، توں لیٹ ہو گیا۔ بابا جی، چھوٹے بچیاں دا فطرت ہوندی ہے، ماواں جگاون، بھیناں جگاون، سنیندر توں جاگدے نے، اکھاں بند ہوندیاں نے، ستے ماواں دے گل لگ گئے۔ منبر دی قسم ہے، مدت دے بعد جدوں رقیہ دے یتیم ماں دا آواز سنیا، اکھاں بند رہیاں نے، مشکور دی بیوی دے گل لگ گیا۔ مونڈھے نال سر رکھیا تے اماں آپ آئی ایں، ماما عباس کیوں نہیں آئے؟ ماتم، ماتم، ماتم۔ اللہ اکبر، اللہ اکبر۔ مکدی ہے میری پڑھائی۔ 2 منٹ دے بعد اکھ کھلی۔ بھرا دے گل لگ کے آہدے، نہ میری ماں ہے، نہ میریاں بھیناں۔ ماں اوہدی سر تے چادر لاؤندی، بھیناں اوہدیاں کناں چ زیور لاؤندی۔ محمد ابراہیم نوں ہاں نال لا کے آہدے، ناراض نہ ہوویں، تیرے جگاون دے بہانے۔ رہا ہوئے۔ ساری رات ٹردے رہے۔ اوہ کوفہ، اوہ کوفے دیاں گلیاں۔ مقدر آکھاں، تقدیر آکھاں، لکھیا خدا آکھاں، شہزادیاں نوں موت ویڑھ کے قاتل دے گھر لے آئے۔ کہانیاں تہاڈیاں سنیاں سنائیاں نے، وقت میرا تمام ہو گیا۔ آخری میں جملہ آکھاں، عید دی رات او نہ روون جنہاں دے ماواں کول سمدے نیں۔ او نہ روون او ڈھول آلیا جنہاں دے نرم نرم بستریاں تے سمدے نیں۔ تساں رونا کرو، مسلم دی جوڑی عید دی رات ستوناں دے نال بدھی ہے۔ صبح دا ویلا ہویا، تماچے ماردا فرات دی کندھی تے لے آ تے چولے لاہو۔ اج وی تہانوں لے جے کربلا مولا۔ مسیب جاؤ، اتھے شہزادیاں دی اج وی ضریح۔ جیہڑے گئے ہو، میرے نال 28 بندیاں دا قافلہ ہے۔ مینوں قرآن دی قسم ہے، جدوں شہزادیاں دی ضریح چ داخل ہو، صحن چ اک بہت بڑی پتھر تے تصویر لگی ہے۔ اوتھے مومن میں چیخاں مار کے تے روندے تے ڈھاندے ویکھے۔ انہاں عراق آلیاں اج وی او تصویر بنائی ہوئی ہے۔ کتا حارس ہے جیہدے ہتھ چ تلوار ہے، شہزادے نکے نکے ہتھ بدھی کھلوتے ہن۔ اے بے غیرت تماچے ماردا، ایہدا غلام آہدا نہ مار۔ اللہ اکبر۔ لہہ گئے چولے، مکدی ہے میری پڑھائی۔ اچھا چلو میں وین کراں، جس وین دے بغیر یتیماں دی کہانی مکمل نہیں۔ آہدے چولے لاہو، وڈے لہائے، چھوٹے نال توں وی لہا۔ ہن ماں دیاں گلاں ساریاں یاد۔ آہدے وڈا بھرا ہے، پیواں دی جا ہے، پچھ لے، اماں پویندی آئی، بھیناں لہیندیاں۔ آہدے گلاں نہ کر، چولا لہا، اس بے غیرت تماچا ماریا ہے۔ محمد دے سامنے جدوں نکے بھرا نوں تماچا لگا، ہاں نال لا کے آہدا، پڑھ انا للہ، ہن لاہ چا چولا، تیرا دیکھ نہیں سجناں دا، نہیں ماں اپنی کوں اساں مل سکدے، نہیں ماما مدد کوں آندا۔ ابراہیم چیخ مار کے رونے تے رو کے آہدا، کے کراں، میتھوں گڈ نہیں کھلدی۔